سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اللہ کریم نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم، فرمایا جدو قیامت دن آوے گا تے اسی سارے نو انہاں دے امامہ دے نال بلاواں گے۔ ہر قوم، ہر قبیلہ، ہر نسل، ہر مذہب اپنے امام دے پیچھے قیامت دے دن آوے گا۔ امام تو کی مراد ہے؟ چند باتاں لفظ امام دے حوالے نرد کر کے پھر تو انہوں امام حسین دا ذکر سناوا گا کہ اسی حضرت امام حسین نو امام کیوں کہنے اور جڑے امام حسین نو امام نہیں ماندے ان واسطے قرآن دی آیات راہ عمل نے۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر قرآن نو بھی امام فرمائے، رسول بھی امام ہو گئے، مسجدہ بھی امام ہو گئے۔ قرآن مجید اللہ کریم نے علیحدہ ان تمام باتن وضاحت نہ ارشاد فرمائے۔ اور اگر کیا جاوے کہ صدروں کا امامک، تیرا سینہ تیرا امام ہے، کیونکہ یہ بھی اگے ہوں دے، سامنے ہوں دے، اس واسطے انہوں بھی امام کیا جا دے۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر مختلف مقامات لفظ امام دا ارشاد ذکر فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ۔ میں یقین ہے تسی سبحان اللہ بولو گے۔ کوئی لاہور تو آئے، میں ادھر دیکھ رہا ہر علاقے تو ماشاءاللہ دوست آئے نے، میں کدہ ذکر کرام بس حضور نو سارے اندر پتہ ہے، لہٰذا ان سبحان اللہ کو وہ میں تعارف کران وچ وقت ضائع نہیں کرنا، اچھا جو سبحان اللہ بولو تو چلیے کربلا دے میدان۔ اللہ نے ارشاد فرمایا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ فِي إِمَامٍ مُبِينٍ۔ اس آیت پاک اللہ کریم نے قرآن یا لوح محفوظ نو امام فرمایا۔ پروردگار نے ارشاد فرمایا ایمان والیاں دی نشانی اللہ دی بارگاہ چ عرض کر دینے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ پروردگار نے فرمایا ایمان والے اللہ دی بارگاہ چ عرض کر دینے واجعلنا للمتقین اماما، عرض کر دینی یا اللہ سانو متقیاں دا امام بنا دے۔ نوجوانو اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنا پتر ذبح کرنے واسطے لے کے گئے، اپنے پتر دے حلق دے جڑے ویلے اللہ دے نبی نے چھری رکھ دیتی، پتر دے جڑے ویلے چھری پھیر کے حلق دے آپ نے بے کیا، اگ کھول کے بے کیا، پتر سامنے پہ مسکرا دے، او دی جگہ دمبا ذبح ہو گیا، او دی جگہ ایک بکرا ذبح کر دیتا گیا۔ اللہ نے ابراہیم دی جڑے ویلے قربانی نو ویکھیا، پروردگار نے فرمایا انی جاعلک للناس امام۔ پروردگار نے فرمایا ابراہیم خلیل اللہ اسی توانو لوگاں دا امام بنانا والے آئے، اسی لوگاں دا امام بنانا والے آئے۔ نوجوانوں پتہ چلیا جیڑا ابراہیم دی راج ایک پتر قربان کرے او بھی امام ہے، تے جیڑا دی راہ وچ سارے قربان کر دے بے او حسین بھی امام۔ بات ہی سمجھ آئی بھائی؟ او دی راج ایک پتر قربان کرن جاوے تے قربان انہوں بھی نہ کرے گھر لے آوے، او تے امام ہے، تے جڑا سارے قربان کر کے آوے حسین نہیں امام۔
اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما، اے ابراہیم علیہ السلام اسی تہانوں لوگاں دا امام بنان والے ہیں۔ یہ بڑی لمبی بحث چونکہ وقت دی قلت ہے، اج اس حسین دا ذکر کرن لگے ہیں جڑا امام ہی نہیں، امام ابن امام ہے، جڑا پتر بھی امام دا ہے، او جدے پتر بھی امام نے، جدی نسل امام ہے، جڑا آپ امام ہے، اسی اس امام حسین دا ذکر کرن لگے ہیں۔ حاضرین محتشم امام علی مقام رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان دے اندر آئے تو سا پچھلے جمعے سماعت کیتا، ایک ایک کر کے قربانیاں دیتی ہیں نا۔ ابراہیم علیہ السلام تے پتر ذبح کرن واسطے لے کے گئے تے پتر دے حلق تے چھری پھیری تے جدو اکھ کھولی تے ویکھیا پتر سامنے مسکرا رہے تے پتر دی جگہ دمبا ذبح، پر حسین دے پتران دی باری تے زمبا بھی نہیں آیا، انہیں اکھ کھول کے ذبح ہوندے ویکھے تے پتر ذبح ہوندے ویکھے۔ ارامی قدر حضرات ابراہیم خلیل اللہ علیہ السلام دی اوہی نسل ہے نا، اوہی نسل چل دی آ رہی، اے خون جڑا ابراہیم علیہ السلام تو ٹوڑتا ٹوڑتا میرے نبی تک، نبی تو سیدہ زہرا پاک تک، سیدہ زہرا تو آپ دے بچے تک آیا، اے اوہی خون جڑا قربانی نہ دیتا رہا۔ علامہ اقبال نے تائیوں تے آکھیا کہ نہایت عشقی حسین ابتدا ہے اسماعیل، اے اوہی عشق دا میدان ہے جدی ابتدا تے حضرت اسماعیل تو ہوئی مگر انتہا آکے کربلا چو حسین دی ذات ہوئی۔ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ، او دے تو مراد امام حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دی ذات ہے۔ کربلا دا میدان تے امام علی مقام دی اپنی بار بار تیاری کر دینے مگر سامنے کوئی نہ کوئی آ جاندے۔ ویسے کیسی حسین گل لے، 72 شہید نے کربلا دے، آخری شہادت امام حسین رضی اللہ تعالی عنہ دی، ایک ایک کر کے آپ نے سارے نٹوریا تے آخر تے آپ گئے۔ حالانکہ یزید دی دشمنی تے امام حسین نال سی، یہ بھی تے ہو سکتا تھی کہ امام علی مقام سارے تو پہلے قربانی اپنی پیش کر دیں دے، سارے ہی بچ جانے سے، ہے نا؟ آپ اگر سب تو پہلے شہید ہوں دے تے سارے بچ جانے سے، پر ایک ایک کر کے ٹورے آخر تے اپنی قربانی پیش کی تھی۔ وجہ کی میرے امام نے پتا سی کہ میں شہید ہو گیا تے سارے قیدی ہو جائیں گے، تو جے کربلا دے میدان چو قیدی بن کے جدو دمشق دے بازاراں چو یزید لعین دے دربار چے پہنچے نا، تے ہیں تے میری اولاد بھی تے میرے غلام بھی، پر میرے غلاماں چو کسے دا دل ہی نہ ڈول جاوے، کوئی یزید دی بیعت واسطے دل نہ ڈول لوے، کسے دے پتران دی قربانی ہو رہے دے کلو ویکھی جاوے کہ نہ ویکھی جاوے، اکھاں دے سامنے پہلے قربان کرا لیتے، اکھا ڈولے کوئی نہ، بعد اچھ اپنی قربانی پیش کی تھی، ورنہ پہلے اپنی قربانی پیش کر دے سارے بچ سکتے سارے۔ تو امت نو دسیا کہ اسی ڈولن والے نہیں ہیں، اسی ڈولن والے نہیں ہیں، یزید دی بیعت نہیں کرنی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ حق دے ڈٹ گئے۔ آپ جدو بھی کربلا جامع دی تیاری کر دینے کوئی نہ کوئی سامنے آ جاندہ، ہون جیڑا سامنے آیا نا، وہ میرے امام دا 18 سال دا پتر علی اکبر ہے، وہ علی اکبر شہزادہ اپنے پتران ال پیار کرنے والے تو سی اپنے پتران دے منہ چوم کے آئے ہو، صبح جان دے ہوتے پتران دے منہ چوم کے، شام نہ ہوتے ہوتے پتران دے منہ چوم دے۔ حسین دا علی اکبر پتر ہو سی جنہوں مدینے دے لوگ علی اکبر نہیں سن کہندے، تصویر مصطفیٰ کہندے سن۔ لوگ جد حضور تو اداس ہو جاندے سن نا، تو امام حسین نو کہندے سن علی اکبر دا چہرہ بکھایا جائے۔ امام حسین دا جدو نانے نو ویکھن نو جی کردے تھے اپنے پتر علی اکبر دی تصویر ویکھ دے، علی اکبر دی صورت ویکھ دے، نانا یاد آ جاندہ، اینی شکل مصطفیٰ علیہ السلام نال مل دی، شبیہ مصطفیٰ کیا جاندہ۔ قرآن دا ایسا کاری جدو مدینہ طیبہ چا اپنی دادی فاطمہ دے حجرے چا بے کے قرآن پڑھ دے تے سنن والے مدینہ دی گلیاں چا میلے لگ جاندے تھے۔ وہ علی اکبر شہزادہ خیمے چاہے نا تے آکے تے بابا جان دے سینے لگ کے عرض کی تھی، بابا میں 18 سال دا ہو گیا۔ فرمایا بیٹا ماشاءاللہ۔ عرض کی تھی بابا میں کدے کچھ منگیا تے نہیں، تسی جدو سویرے کم تے جاندے ہو نا تے توہاڑے تے ساڑے بچے فرمائش کرتے ہیں کہ بابا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا، تے باپ جدو شام نو گھر آندے نا
تے بچے باپ دے چہرے وال نہیں ویکھدے، ہاتھ وال ویکھدے نے بابا کی لے کے آئے۔ ساڈے بچے فرمائش کر دے سانو خوشی ہوندی ہے پوری کر دے، پر کائنات چ کسے دا پتر ایڈا لاڈلا نہیں ہو جڑا حسین دا پتر لاڈلا سی۔ تے پتر نے جدو عرض کی تھی نا بابا میں کدے کچھ منگیا تے نہیں، امام حسین نے پچھلے 18 سال وال تصور وچ چھاتی مار کے ویکھی تے آپ خیال آیا کہ انہیں تے واقعی کدے کچھ نہیں منگیا، انہیں تے کدے کو فرمائش بھی نہیں کی تھی۔ پھڑ کے پتر نو سینے لگا کے فرما لگے بابے دیگے جانے کدے مانگ کے ویکھتے سائی تیرا بابا پوری کائنات تیری زلف دے کنڈل تو وار کے رکھ دے۔ ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میں کچھ نہیں لینا آیا، میں بس کربلا جامن دی اجازت لینا آیا۔ میں کربلا دی تاریخ کی پڑھیا کہ امام علی مقام نے جدو علی اکبر نو اجازت مانگ دیا ویکھا تے غش کھا کے زمین تے گر گئے۔ پتر نے اپنے بابا دے قدم چم چم کے جگایا تے امام حسین اٹھ کے سینے لگا کے فرمان لگے اکبر پترا میں تینوں نے ہو جان دینا، ساری کائنات لٹی جاوے تو میرے نانے دی تصویر ہے، میں تینوں نہیں جان دینا۔ عرض کی تھی بابا اپنے بھی گئے نا تے بیگانے بھی گئے نا، میں نے کوئی بیگانہ تو غلام سمجھ کے اجازت دے دو۔ عرض کی تھی حضور کربلا دے بعد تاریخ لکھی جانی ہے تے کو مورخ اے نہ لکھ دے وے کہ حسین نے بیگانے پتر تے مروا دیتے تے اپنے نسینے نہ لگا کے رکھیا۔ حسین نے بہنہ دے پتر ویران دے پتر مروا دیتے تے اپنے پتر نسینے لگا کے رکھیا۔ عرض کی تھی بابا میں نے اجازت دیو میں بھی جاما، میری آن رگا چلی علی دا خونے جوش مار دا کہ ماں بھی جاما تے میں انہیں یزیدیاں کلو نانے دا بدلا لما۔ امام حسین رضی اللہ تعالیٰ نے پتر نو سینے لگا کے روئی جا رہے تھے، آپ نے فرمایا بیٹا میں تینوں کی میں جان دے ماں۔ آپ نے فرمایا بیٹا میں تے اجازت دے بھی دے ماں، پر تو پتر تے میرا ہے، پر تینوں پالیا تے ساری زندگی تیری پھپھو زینب نے، جا جے زینب اجازت دے دیا تے ماں بھی دے دے ماں گا۔ نالے رو کے فرمان لگے پترہ میں نو یقین ہے تیری پھپھو نے تینوں جان نہیں دے رہا۔ امام علی اکبر اپنے پھپھو سیدہ زینب دے خیمے دے اندر آئے، سیدہ زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے، کدے آن دا منہ چم دیئے کدے محمد دا منہ چم دیاں نے، نالے فرما دیاں بے اٹھنے اٹھ کے ماں دے سینے نالے لگ جاؤ۔ شہزادہ علی اکبر جڑے ویلے خیمے دے اندر آئے اٹھ کے سیدہ زینب نے سینے نہ لگایا، فرما دیاں وے اکبر پترہ کدھر آیا ہے؟ عرض کی تھی پپی اماں سخی ماں دی بیٹی ہے، سخی باپ دی دی ہے، سخی بائیاں دی بہن ہے تے آپ بھی سخیاں ہیں۔ عرض کی تھی سخیاں میں تیرے بوے دا سوالی بن کے آیا ہوں، سیدہ میں ایک سوال لے کے آیا، پپو زینب نے سینے نال لایا، فرما دیا میں اکبر پترہ پپو کلوں پانی نہ منگی تے تیری پپو کلے آج پانی کوئی نہیں، بے پترہ پپو کلوں کھانا نہ منگی آج تیری پپو کل کھانا کوئی نہیں، پپو دیے جانے کدے جان مانگے گا میں جان دے دیوانگی۔ شہزادہ علی اکبر نے ہاتھ جوڑ لے، عرض کی تھی پپی نہ چیز مار کے بے ہوش ہویاں۔ امام حسین خیمے دے اندر رہے، فرمایا پترہ اپنی پھپھو دے قدمہ تے ہونٹ رکھ دے۔ علی اکبر نے اپنی پھپھو دے قدمہ تے ہونٹ رکھے، چم چم کے اپنی پھپھو نو جگایا، اٹھ کے فرما دیا میں اکبر پترہ پھپھو مر جائے گی تیرے تو تے میں اپنے پتر قربان کر دیتے نے، تیرا صدقہ تے میں دے بیٹھیاں تے پترہ میں تینوں نہیں ہو جان دینا، تینوں ویخنی نانا یاد آ جاندائی۔ علی اکبر نے عرض کی تھی پھپھو اماں جدو قیامت دیاڑا آئے گا، شہزادہ قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں، تیرے انو محمد نے اپنا لٹیا بچپن وکھا لینا، چاچی عباس نے اپنے بازو کٹے وکھا لینے، میں اپنی دادی زہرا نو کی وکھاواں گا۔ عرض کی تھی پھپھی اماں اپنے بھی جا رہے بیگانے بھی جا رہے، سیدہ زینب فرما دیا علی اکبر پترہ میں تینوں نہیں جان دینا،
تے تینوں ویکھنیاں پتر بھول جانے نے سیدہ زینب نے ویکھیا علی اکبر خیمے دی نکر چ بیٹھ کے رون لگ پئے تے رو کے کہندے نے ابو بھی نہیں من دے اج مینوں پھوپھو بھی اجازت نہیں دے رہیاں سیدہ زینب نے ڈیا کے فرما دیا میں پھوپھو قربان ہو جائے بھی علی اکبر انج کیوں پیا رونا ہے عرض کیتی پھوپھی اماں مدینے تے کہندیاں سو اکبر مینوں پتراں نالوں بھی پیارا ہے سیدہ مدینے تو کربلا آ کے مکر گئی ہیں سیدہ زینب فرما دیا میں دیاں گلاں کیوں پیا کرنا ہے عرض کیتی پھوپھی اماں جے میں پتراں نالوں بھی پیارا واں اپنے پتراں نوں کربلا وچ بھیج لیا جائے انہاں نوں شہید کراں کے مرتبے دے لینے تو پی اماں جے میں پتراں تو پیارا واں پھوپھو مینوں بھی کربلا جاؤ لین دیا جے سیدہ زینب سینے لگا کے فرماون لگیاں بے اکبر پترائے میں دیاں گلاں نہ کر بے جا میں تینوں نانے دے حوالے کرنی پھوپھو نے اجازت دی ماں پتر نوں خیمے دے اندر لے کے آئے میرے امام نے اپنے پتر نے آپ کربلا دا دولہ بنایا اپنے پتر نوں حوراں دا دولہ بنا رہے اولاداں والے اج سویرے ماما پتراں نوں تیار کر دیاں نے تے ماما کہندیاں جا دادی نوں وکھا کے آ تے جاؤ اپنے ابو نوں وکھا کے آ واہ امام تیرے حوصلیاں تو قربان جاواں او جڑے بوٹے نوں 18 سال پانی دتا ہوے او بوٹا وڈا نوں جی نہیں کردا امام نے تے 18 سال پتر پالیا سی اس پتر نوں پال کے جوان کر کے اپنے پتر نوں دولہا بنایا تے دولہا بنا کے فرمان لگے جاؤ اکبر پترا ذرا جاندی واری اپنی ماں نوں مل کے آ شہزادہ علی اکبر اپنی ماں ام لیلا دے خیمے دے اندر آئے ماں نے اٹھ کے سینے لگا کے پوچھیا وے پترا کدھر آئے ہیں عرض کیتی اماں جی بولیا چلیا معاف کریا جے اماں جی تو آڈا اکبر ٹر چلے آئے اج پتر سویرے کماں تے جاندے نے تے ماما کہندیاں میں خیری جاویں خیری آویں ماما کہندیاں ربا جاندے دی کنڈ ویکھنی آوندے دا چہرہ وکھا دیویں ماما کہندیاں ربا میرے پتر نوں تتیوا نہ لگے پر اس ماں دے حوصلے تو صدقے جاواں علی اکبر نوں فرما دیاں جا بے پترا میں تینوں زندگی دی دعا نہیں دیندی بے پترا جی انج قربان ہو کے آنا ہی جدو تیری لاش خیمیاں دے اندر آوے ایک بھی تیر کنڈ تے نہ ہوے سارے سینے تے کھا کے انہیں نہیں علی اکبر اپنی ماں دے سینے لگے روئی جا رہے سیدہ ام لیلا فرما دیاں میں اکبر پترا اج تیرے چچی عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھیا اور محمد نے اپنی ماں زینب دی لاج رکھیا پترا اج نکے جی اصغر نے اپنی ماں دی لاج رکھیا پترا قاسم نے اپنی ماں فروا دی لاج رکھیا وے اکبر پترا بھی علی دے لال تو بھی علی دا پترا ہے اج اپنی ماں دی لاج رکھنی آؤ کہ اج ماں دی لاج نہ رکھی تے لوگاں کہنے خون چنگا سی دودھ بیڑا سی تے پترا اپنی ماں دی لاج رکھی عرض کی تھی امی کی میں لاج رکھنی ہے تے ماں کہن لگی وے اکبر پترا وے جدو تیر وجہ ہائے نہ کری تے پترا جو شور نہ مچاویں تے دیاں رکھی علی دا پترا ہے تے حسین دا پتر ہے ماں نے اپنے پتر نو بڑے پیار نال توڑیا سیدہ زینب رو رہیاں میرے امام نے پتر نو جدو گھوڑے تے بٹھایا اولاداں والوں اج جدو پتر گھوڑیاں تے دولہا بن کے بیٹھ دینے تے ماما تے بہنا شگنا دے گیت گاندیاں نے اس ماما تے بہنا نے شہادت دے گانے بن کے ٹوریا علی اکبر جان لگے تے بنگوڑے جو اصغر دے رون دی آواز آئی انہوں چکے فرمان لگے کہ کدے زندہ رہندا میں تیرا بچپن ویکھے تیری جوانی بھی ویکھ لیندا میں تے ٹر چلے اصغر میرے بابا دا خیال رکھنا ہی علی اصغر نے زبان حال چ فرمایا بھائی جی ایک باری تو جا رہے ہیں میں بھی حسین دا پتر ہاں تو اگے اگے لگا جا میں پیچھے پیچھے پیا لگایا نوجوان سکینہ آ کے بھی انہوں جپا ماریا
اکبر اس درد نال رہے. امام نے فرمایا اکبر پترا رونا کیوں ہے؟ عرض کی تھی بابا اے بین سکینہ سینے لگی ہے مینوں مدینے والی بین سغرا یاد آئی ہے او دے نال وعدہ کر کے آیا سا 1 مہینے بعد آ کے لے جاواں گا. 6 مہینے گزر گئے پردیسن میریاں اڈیکاں کر دی ہوے گی. ادھر مدینہ طیبہ وچ بڑی عید دیاڑے آئے. نوجوان سیدہ سغرا کے نانے دی قبر تے لیٹ گئیاں. عرض کر دیا نانا ساریاں بہناں دے ویر مدینہ عید کرنا ہے. نانا میرا ویر اکبر نہیں آیا. تے رو کے پہ آخدی ہے کہ سب پردیسی بدنی آئے تمہیں اکبر موڑ مہارا اے وعدہ کر کے میرے بابل جایا میری لین نہ آئے سارا. امام علی مقام نے اپنے پتر نو گھوڑی تے بٹھا کے نا ایک تھپکی گھوڑی نو تے ایک پتر نو مار کے فرمایا پترا میری لاج رکھ کے آویں. وہ ہے کسے دا حوصلہ اپنے ایڈے جنے تے جوان تے سونے پتر نو انج کر کے ٹورے بہت والے. اے امام دا ہی حوصلہ ہے. آج امام دے حوصلے پتر نو تھپکی دے کے فرمایا پترا ایک گل یاد رکھی جدو جہاد کرن جائیے نا تے مڑ کے واپس نہیں آئی دا یا جت کے آئی دا تے یا شہید ہو کے آئی دا تے میرے پترا جب میری لاج رکھی مڑ واپس نہیں آویں. پتر نو یہ سمجھا کے تے تھپکیاں دے کے امام پہ ٹور دے تے مڑ کے فرما لگے خیمے والیو میرے اکبر نو رج کے بیخ لو اج محمد دی تصویر حسین دے خیمے چھٹور چلی چھے میرے نانے دی تصویر جاندیا بیخ لو. پھپھو رون لگ پہ مار رون لگ پہ ام لیلہ رو رہی ہیں رباب رو رہی ہیں شہربانوں رو رہی ہیں. ارامی قدر حضرات جی سکینہ اپنے بھائی نو آوازہ مار دی رہ گئی تھی. علی اکبر شہزادہ جدو سجے سجائے کربلا دے میدان چاہے نا ابن سعد نے وکھیا تے قریب بلا کے نا تے عمر بن سعد شمر نو کہنے لگا ایڈا سونا کون ہے؟ کہنے لگا علی دا پتر ہے حسین دا پتر ہے پترہ بھی علی دا ہے تے آپ بھی علی ہے. علی اکبر اے آپ بھی علی ہے تے پترہ بھی علی دا. عمر بن سعد ظالم کہنے لگا انہوں تیر مارو کوئی یزیدی تیر نہیں مار دا. ابن سعد نے پوچھا مار دے نہیں. یزیدی فوجی بول کے کہنے لگے ظالمہ دو گڑیاں ٹھہر جاؤ رج کے بیخ لین دے ڈا سونا سید جڑے نبی دا کلمہ پڑھیا اس نبی دی صورت نظری آ رہی. شہزادہ علی اکبر نے ویکھیا کوئی بھی نہیں آندا. محمد دی کچھاور دا شیر گرجیا حسین دے پتر نے جدا حملہ کیتا کشتان دے پشتے ملا کے رکھ دیتے جی میں خزاچ درختان دے پتے اڑ دینے انج یزیدیاں دیاں گردنائیں اڑ دیاں نظر آ رہی ہیں. نوجوانوں جدر اکبر دی تلوار جاندی ہے گردنائیں اڑ دیاں نظر آ رہی ہیں. امام حسین فرماند نے واہ میرے پتران واہ میرے پتران بڑا سونا پہ لڑنا ہے. عمر بن سعد پوچھ دے کون ہے؟ لوگ آیا کہ علی دا پتر ہے. کہنے لگا عمر دے چھوٹی ہی ہے پر انج لڑ دے جی میں علی پہ لڑ دا ہے. کہنے لگا شیران دے پتر شیری ہوں دینے. علی اکبر شہزادہ لڑی جا رہے ماں پردے چ پہ ویکھ دی ہے. امام حسین خیمے دے دروازے بل ویکھ دینے. نوجوانوں اچانک امام علی اکبر واپس آ رہے. امام حسین خیال آیا میں دیا کہ اسی پترہ واپس نہیں آئی داؤں. میرے امام اشارہ کر دینے اکبر پترہ خیمے والا نہ آیا میں پتر آج میری کڑنا لگوائی. پتر علی اکبر خیمے والا نہ آیا میں
علی اکبر دوڑ کے آ کے اپنے بابا نو جفا مار لیا عرض کیتی بابا ایک بار نال بھی یزیدی مار کے آیا بابا میں بیسیوں مار کے آیا ان میرے بازو شلے ہو گئے نے عرض کیتی بابا پیاس نال زبان تے کنڈے پہ چب دینے ایک گھٹ پانی مل جاوے بابا وعدہ کرنا آج یزیدی گھر کوئی نہیں جائے گا میرے امام نے پتر نو سینے نہ لگایا فرمایا پتر آئے آج پانی بغیر ہی لڑنا ہے فرمایا پتر آج پانی تے کوئی نہیں اپنی زبان کٹ کے پتر دے منہ چ رکھی فرمایا پتر آج میری زبان چوس لے یہ زبان محمد دی زبان دے چوسے لینے علی اکبر نے جڑے ویلے بابا دی خشک زبان چوسی حوض کوثر دے لطف آ گئے نوجوان دادا دمے ہو کے علی اکبر نے جدا حملہ کیتا دور دے طوفان اٹھ دینے کچھ بھی نظری نہ ہویا بے ہائے ہائے دیاں بازاں پیاں دیاں نے ماں دا دل کمب گیا امی لالا کہن لگیاں لج پالا دیکھیا جے میرا اکبر کتھے گیا ہے امام نے فرمایا بی بی حوصلہ کر او ویکھ جدھر یزیدی میں دوڑ دے جاندے نے پیچھے تیرا ہی شیر لگا جدھر یزیدی دوڑ دے جا رہے پیچھے تیرا ہی شیر لگ گئے علی اکبر تیری جوانی تو قربان امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ہودا پتریں جو لڑدا کہ یزیدیاں نو پتہ لگ گیا کہ آج جے تھوڑا دیر ہور لڑیا نا میں ایک ایک دا ذکر کراں اگر میرے امام علی اکبر نے کیویں یزیدی مارے ایک ایک دا ذکر کتاب وچ موجود ہے جیڑا بھی سامنے آندا ہے تلوار دا ایک وار کر دینے دو ٹکڑے کر دینے کسی دی گردن اتار کے اپنے تلوار دے رکھ کے تے انج ابن سعد دے پیراں چ سٹ دینے شہزادہ علی اکبر لڑی جا رہے ابن سعد کہن لگا جنج لڑتا رہا شام تک یزیدی مک جاؤن گے کہن لگا دے قریب کوئی نہ جاوے دور تو پتھر مارو نوجوانوں قریب کوئی یزیدی نہیں آ رہا حسین دے پتر نو دور تو پتھر مارے جا رہے ایک ظالم نے دور تو نیزہ مارے آگے علی اکبر دے دل وچ نیزہ لگیا نیزہ دل وچ پار گزر گیا علی اکبر دیاں کھا گیا دیرہ چھا گیا رو کے کہن لگے اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں رکھی ام لیلہ دی چیخ نکل گئی فرمان لگی ابھی اکبر پترا لڑی جا دے تمانو بڑا ہی پیارا ہے پر نانے دا دین تیرے نلوں بھی پیارا ہے شہزادہ علی اکبر دے تیران دی بارشیں ہوئی جڑے بیلے گھوڑے تو زمین تے ڈگن لگے خیمے اول بے کے عرض کی دیا درکنی یا ابدا ابا جی مینوں پھڑیا جے او لوگو جڑے باپ دے کنہ چے پتر دی انج دی آواز آوے او باپ جوندا ہی مر جاندا جے میرے امام دیاں دوڑان لگ گئیاں رو کے فرمان لگی اکبر پترا پتر جوان ہون ماپیاں دیاں صدراں جوان ہو جاندیاں نی او پتر جوان ہون وڈیرے پیو جوان ہو جاندے نی پترا پتر جوان ہو جان وڈیرے پیواں دے جنازے چک دے نے او باپ جوندا ہی مر جاندا جے جنوں کدرے جوان پتر دی لاش چکنی پے جائے امام علی مقام دیاں دوڑاں کربلا ول لگ گئیاں کدے ادھر جاندے نے کدے ادھر جاندے نے ایک یزیدی نے پوچھا پتر پیا سامنے تڑپ جائے حسین دائیں بائیں کیوں جانا ہے فرمایا یزیدی او پتر اکھاں دا نور ہوندے نے او پتر ٹر جان اکھاں نبینیاں ہو جاندیاں نے یعقوب دا ایک یوسف بچھڑے آل او دیاں اکھاں نبیناں ہو گئیاں میرے تے سارے یوسف بھی بچھڑ گئے نے امام رو کے فرماندے نے اکبر پترا اجے جائی نا تیرا بابا پہ آئی میرے امام اللہ شاہ پلٹ پلٹ کے بیخ دینے کدرے اکبر نظری نہیں آ رہے امام نے فرمایا کبری بابا کہہ کے پکار علی اکبر دی بابا دی آواز آئی جا کے پتر نو سینے نہ لگا لیا
پتر دا سر گودی چ رکھیا علی اکبر نے عرض کی تھی بابا ذرا نیزہ کڈیا جے اج میں یزیدی گھر کوئی نہیں جان دینا امام نے پتر دے سینے چ نیزہ کڈیا خون دا فوارہ نکلیا علی اکبر نے سینے تے ہاتھ رکھ لیا فرمایا پترا کنا کو درد پیا ہوندا عرض کی تھی بابا درد تو ہاتھ نہیں رکھیا میں تے رات رکھیا نانے نو جاؤ کے آکھاں گا نانا تیرے دین دے پودے نو سینیاں دے خون دے کے آئے ہوں عرض کی تھی او بیکھو بابا جان کملی والے دو پیالے لگے کھڑے نے مینوں ایک پیالہ پلا دیتا ہے عرض کی تھی نانا جی دوجا پیالہ بھی دے دے ہوں حضور فرما دینا تیرے بابا حسین بھی رکھے آئے ہوئے تیرے بعد حسین دی باری آ گئی علی اکبر نے عرض کی تھی بابا ذرا مینوں گھٹ کے سینے لایا جے علی اکبر نے میرے امام نے سینے نہ لایا علی اکبر اس درد نال رہے فرمایا پترا رونا کیوں ہے یہ ماں نو ملنے خیمے چلے جاواں پھپھو نو ملنے خیمے چلے جاواں سکینہ نو ملنے خیمے چلے جاواں عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے نوجوانوں اکبر نے بابے نو گھٹ کے جب ماریا عرض کی تھی بابا میں رونا میرا بابا کھلا رہ گیا ہے میرا بابا کھلا رہ گیا ہے آخری ہچکی علی اکبر نے لئی علی اکبر دی روح پرواز کر گئی پورا دیاں چیخاں نکل گئیاں خیمے چ کوہراؤں مچ گئے میرے امام نے پتر دی لاش چک لئی نوجوانوں کربلا دا راوی لکھ دے امام نے جدو اکبر دی لاش چکی اس ویلے جسم دے گوال بھی چٹا نہیں جدو وہ لاش چکن لگے سارے جسم دے وال چٹے ہو گئے سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا بابی شہربانو او بیخ میرے ویر نو پتران دے غم بڑھا کر گئے نہیں آج میرا ویر بڑھا ہو گیا آج امام اپنے پتر دی لاش خیمے والے کے آ رہے فرما دینے ہاتھی اٹھا کے تے کرو دعاواں تے اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو کہ اللہ پاک نہ مارے امام امام علی مقام اکبر دی لاش جدو خیمے چ لکھے آئے تے لالا ماں دوڑ کے آکے نا تے سینے تے لیٹ گئی پھپھو زینب نے متھا چمے نکی جی سکینہ قدمہ نہ لپٹ گئی تے ماں کہن لگی اکبر پترہ ماں دی لاج رکھ گیا ہے ماں رو کے متھا جمع کے کہن لگی لے پترہ حوالے رب دے آئے تے میں راضی تیرے تے کوئی وچ دربار نبی سرور دے اج لاج میری رکھیو زینب سلام اللہ علیہ پھپھو متھا چم کے فرما دیا پتر اکبر بیٹا اکبر وے اکبر کوئی آواز نہ آئی تے سینے تے لیٹ گئیاں تے فرما دیا پھپھو دیے جانے اگے تے ایک بار بلان دی سان تے 10 بار بول دا سے اج پھپھو بلان دی تے بول دا کیوں نہیں تے رو کے فرمان لگیاں وفادار بتیجے آؤ کوئی بولتے صحیح بے میں چم لواں زلفیں زنجیر تیری میں نے اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری
یہ قدر میرے امام نے اٹھ کے جھولی جھاڑی تے عرض کی تھی مولا میں کچھ بھی کول نہیں رکھیا، میں اکبر پتر 18 سال پالیا، مگر میں تیری راج قربان کر کے ایک قربانی تیری بارگاہ چ پیش کرنا تو یا اللہ میں تے تو کچھ نہیں مانگدا، بس اتنا اجر مانگنا کہ قیامت تک لکھاں یزیدی آ جان، میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگڑ دے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان چ شہادت دے کہ میرے تے تیرے تک دین پہنچا دیتا، دین دا بوٹا نہیں یزید نو وڈن دیتا، اپنے تے اپنے بچیاں تے اپنے رفقا دیاں خون دیاں قربانیاں دے کے تے خون دی آبیاری کر کے دین دے پودے نو پھر سرسبز و شاداب کر دیتا۔ اللہ تعالیٰ دی بارگاہ جا خطے دعا اللہ ساری حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ